بھا میری گل سن۔ جٹاں دا بال آ توں یار۔ او میں نئیں جٹاں دا، توں رہن دے، میں مکر گیا، بیگ پھڑ آودا۔ آ ڈر گیا جی۔ او ڈر نئیں یار۔ دوستو، آہ ویکھو بیگ کڈا اے، ایداں لگدا جیویں ایہنوں پکا پکا گھروں نئیں کڈھیا۔ یار، کتا منہ ماری جاندا سی کپ چ تے بھائی کہندا، "چاچا، کتا چاہ پیتی جاندا۔" میں کہیا، "سانوں وی لیا دیو، کتا پیتی جاندا۔" تے ہن بھائی ساڈی وی آ گئی آ۔ ساڈی چاہ آ گئی دی مزمل، ساریاں ویر بھراواں نوں۔ تیرے میرے وچ جو رشتہ سی، لگدا پنجاباں ونڈیا جا نی، میں سمیں سمیں تے بھری جانا، میرا حال راوی دے کنڈیاں جا۔ تیرے ہاسے آ کے خواباں چ رواؤندے رہنے نیں۔ چاچا، ہک توں ای سناونا، ہک میں، ہک توں ای، ہک میں۔ یار، ہک توں سنا دے مڑ، کوئی دوہڑا آؤندا سنا۔ ہاں۔ لگ گیا۔ ایہہ حال پراہنا آیا کوئی، تہاڈے حال ہوگا، تہاڈے حال پراہنا آیا۔ اوئے، ایدھر کچھ نئیں۔ او توں کدھر، ساڈے کچھ نئیں پکا، اتر۔ اوئے، جی سمی ایہنوں پاؤنا نئیں۔ تے چکن کھاندا ای نئیں اے، چکن نئیں پکا۔ کی ویجیٹیرین آ؟ ہیں؟ کی ویجیٹیرین؟ میں ویجیٹیرین ہو گیا۔ او میں کل ایہنے فریج کھولی سی، اوہدے چ چول پئے سی مٹراں والے۔ توں او ساڈے نئیں پئے، جا اتر۔ اگے اوہ کتے نوں پا تے سی۔ اچھا، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ، سواگت آ، جی آیاں نوں آکھدے آں اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو چ۔ تے دن چڑھ گیا جی، دن تاں چڑھ گیا نئیں، دن واہوا دیر دا چڑھیا ہویا تے آپاں اٹھ پئے آں۔ کم شم جیہڑے کچھ سی اوہ ویسے نبیڑے آ، کیونکہ اک دو ٹریک بھیجنے سی، گانے بھیجنے سی، اوہ بھیج لئے آ۔ تے چودھری صاحب کدھروں ہیں؟ تے تر کے کاہتوں آؤنا پیا؟ اوہ گل تاں سن لا، کڈی تینوں بھجڑ پئی آ، کی ہویا کی سی؟ پنچر ہو گئی۔ تے ایہنوں پنچر لوا کے جاندا توں؟ جمعے والا دن سی، بند سی دکاناں۔ دکاناں ای بند سی ساریاں؟ سکولے ہوئی آ۔ سکولے ہوئی، اوہو۔ کتھوں تر کے آیا؟ آہ پلی توں۔ تے فیر سکولوں کداں آیا؟ چلا کے۔ اتے بہہ کے؟ پنچر تے ای؟ ہاں۔ ایہہ بھاویں ٹیوب پاڑ جاوے۔ نویں پوانی۔ ہیں؟ ایہہ پاڑدی پاڑ جاوے۔ آ نویں پوانی اے تے ایتھوں وی بہہ کے آیا دا فیر۔ ایڈا کوئی فلم اے نا ایہہ۔ ہن بہہ کے پتا کیوں اتے اتر کے آیا وا کہ بئی کل نوں چھٹی کروں گا میں، تے اتے بہہ کے آ گیا۔ ویکھ لو، حد آ ویسے۔ چلو خیر، ہن ودھاؤنے آں اگے۔ میں اصل دے وچ چلاں سی ہن شہر نوں۔ شہر آپاں کیوں چلے آں؟ شہر لیاؤنا وا سمی نوں۔ سمی آؤندا پیا وا، تہانوں دسیا سی، کیونکہ جیہڑیاں رونقاں، ڈیرے دیاں رونقاں جیہڑیاں نا، اوہ شکر آ رب دا، رب ایداں ای سلامت رکھے تے یار بیلی آؤندے رہن، اسیں یاراں بیلیاں کول جاندے رہیے۔ سو جیہڑی زندگی، کہندے ہوندے کہ زندگی دی جیہڑی رونق آ، ایداں دا میلہ وا، اوہ لگدا رہنا چاہیدا۔ سو یاراں بیلیاں نال میلے لگدے آ تے سمی آؤندا پیا وا، سمی نوں چلے آں آپاں لین، ٹھیک آ۔ تے فیر ہوندیاں ملاقاتاں، فیر ہوندیاں وا گلاں باتاں جیہڑیاں ہون گیاں تہاڈے روبرو کردے آں۔ سو رہنا وا اج دے ولاگ دے وچ جڑ کے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ کی حال چال جے دوستو؟ کلاکار بندے نوں ویٹ کرایا توں۔ کنوں؟ کلاکار بندے نوں۔ ویٹ کرایا؟ کنا کی؟ بہت ویٹ کرایا، پورے 5 منٹ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہلے ہن آیا توں؟ ہنے آیا، تھوڑی دیر ہوئی اے۔ جدوں مینوں پہلاں فون کیتا اودوں۔ جی، ڈیرے والے دے ولاگ چ ساریاں نوں بہت سارا پیار محبت۔ میں تہاڈا اپنا سمی جٹ۔ ہائے۔ تے میں ولاگ نئیں بنا رہیا، مینوں پتا سی میرے یار نے آندے نال ای موبائل کڈھنا انج کر کے۔ تے فیر میں نئیں بنایا، میں کل بناواں گا۔ مینوں سارے پچھدے آ۔ کی پچھدے؟ بڑے میسج آئے مینوں، کمنٹ آئے کہ بھا جی سمی کتھے غائب آ؟ واہ واہ۔ یقین من، مینوں ڈیلی کمنٹ آؤندا۔ دو تن بھرا تے ایسے آ، ایسا اوہناں نوں تیرے نال پیار آ، اوہ ڈیلی کمنٹ کردے آ کہ بھا جی سمی۔ بھائی آ گئے آں، آ گئے آں، ہن اک دو دن اکٹھے ای رہواں گے۔ بہتے دن ای؟ اک دو دن اکٹھے ای رہواں گے، فیر لاہور جاواں گا، فیر واپس آواں گا، فیر اک دو دن اکٹھے رہواں گے، اکٹھے رہندے رہیا کراں گے۔ ہاں، رہندے رہیا کراں گے۔ تے ہن چودھری صاحب بیگ چکیے، ایہہ جیہڑا توں تمبو کناتاں ساریاں چکی لیاؤنا نا نال۔ سوٹ دا بھائی سامان آ سارا لے کے آیا، ایتھے چھڈ جانا وا۔ اچھا، فیر ٹھیک آ، مطلب ہن چانس ہیگا دوبارہ مڑیں گا۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، ایہہ ماشاءاللہ چکو بھا جی، ایہہ کداں جیویں سارا کر لاں گا۔ ہیں؟ میری گل سن لا، چپ کر کے اتر کے نا آودا بوریا بسترا میرا بھرا چک لا۔ یار توں پھڑ کے بڑیاں عینکاں لائیاں ڈڈو والیاں، چھیتی اتر تھلے۔ سڑ گیا عینک توں میری توں۔ ایہہ توں سڑنا میں۔ او یار، دوجیاں پرانے ٹائم دے وچ صرف ایداں دے لوک مچھر ڈکن لئی لاؤندے سی۔ دوجیاں تے سارے لائی پھردے، تیرے یار دا کوئی وکھرا سویگ۔ تیرے یار دا وکھرا سویگ نئیں، یار نے سپرے والیاں لائیاں۔ تیرے یار دا تاں وکھرا سویگ نی۔ اتر پے، منٹ مار، یقین من میں نئیں۔ اوئے آپے دوویں باہواں تے میری گل سن لا۔ بیگ پھڑ کے بہہ۔ ایہہ میں کر سکدا، اوہنوں چھڈ دینے آں فیر۔ کیوں؟ اوہ بیگ رکھ دینے ایتھے ای۔ اوہدے چ سارا مال متا۔ تے اوہ کڈھ لینے جیہڑے دو چار سوٹ ہیگے آ۔ ایتھوں واپس جانا توں، مڑ کے بیگ لے جائیں فیر۔ نہیں، نہیں۔ میری گل سن۔ پھڑ کے پچھے بہہ جا، پٹاں تے رکھ۔ بھا، میری گل سن۔ جٹاں دا بال آ توں یار۔ او میں نہیں جٹاں دا، توں رہن دے، میں مکر گیا، بیگ پھڑ آودا۔ آ ڈر گیا جی۔ او ڈر نہیں یار۔ دوستو، آہ ویکھو بیگ کڈا اے۔ ایداں لگدا جیویں ایہنوں پکا پکا گھروں نہیں کڈھیا۔ تے ایہہ بیگ کہندا وی ایہی میری کل جائیداد آ۔ او یار۔ یار، ایدھر دے، میں تینوں دساں۔ ہاں۔ اس بیگ چ تن بوٹ آ۔ اچھا۔ ٹھیک آ۔ اک میرا کھسا وا، پنجابی جتی۔ اچھا۔ ٹھیک آ۔ اک ڈرائر آ۔ ہاں۔ ٹھیک آ۔ فیر اک تھیلا وا جیہدے وچ میری پوری کٹ آ، ٹوتھ برش، شیمپو، یہ وہ۔ Make up. Make up کیہڑا؟ اوہ میک اپ ای ہوندا۔ جو وی آ، میک اپ کہہ لا بھائی۔ ہاں۔ فیر ایہہ چ ہیگا وا 10 دناں دا سامان۔ وی 10 دن جے گھروں باہر رہواں تے ٹینشن پریشانی نہ۔ گھروں باہر رہواں تے کوئی مسئلہ نہیں آ۔ تے ہن شوٹ کرنا وا، اس لئی کجھ کپڑے میں اضافی لیاندے آ، کیونکہ ایہہ کپڑے صرف شوٹ واسطے لیاندے آ۔ ہاں، ہاں۔ تے ایہہ آپ پاؤن لئی نارمل روٹین چ۔ یا اللہ خیر سکھ رکھیں۔ ایہہ جیہڑا بندہ نا، ماشاءاللہ۔ چل، ٹائم نہیں ہیگا۔ بسم اللہ دی برکت جی، چلو چلیے۔ لو جی، گھرے آ گئے آں تے اپنے کول آئے ہوئے آ سارے ویر بھرا، گیسٹ آئے ہوئے آ جی۔ میرے نال آئے آ جی۔ ہیں؟ ایہہ میرے نال آئے۔ ایہہ مقدراں دا ای ہوندا۔ میں ایدھروں ایہناں نوں فون ماریا، میں کہیا تسیں وی آ جاؤ، میں وی آؤن ڈیا۔ آہو، رل کے وقت پائیے۔ میں کہیا ذرا چاہواں چوہواں ذرا۔ نہیں، نہیں، اوہ اگے کی ہویا سی، دسیں ماڑا جیہا۔ یار، اوہ نہیں دسنا چاہندا۔ چاہ آ گئی آ۔ ہر گل۔ ہن دس۔ توں ماڑا دس دے۔ اوہ نا کتا نا منہ ماری جاندا سی کپ چ۔ ہاں۔ کتا منہ ماری جاندا سی کپ چ تے بھائی کہندا، "چاچا، کتا چاہ پیتی جاندا۔" میں کہیا، "سانوں وی لیا دیو، کتا پیتی جاندا۔" تے ہن بھائی ساڈی وی آ گئی آ۔ ساڈی چاہ آ گئی دی مزمل ساریاں ویر بھراواں نوں۔ ایہہ بھائی نال ایدھر ہوئی جاندا وا، روڑی چکدے پئے آ۔ آہلی وی بولدے آ کوئی بندے تے روڑی وی کہندے آ۔ ٹھیک اے؟ اوئے بولدا نہیں۔ آ گیا۔ او توں ٹھیک اے؟ سوہنا کیتا، بہت سوہنا۔ اک واری بوکر وی پھیر دیو۔ ٹھیک اے۔ لو جی، ایہہ جیہڑے بھرا وا، ایہہ نا آہ دو ویر جیہڑے آ، ایہہ گاؤندے آ ساڈے، ٹھیک آ۔ ایہہ میرے شہر دے آ دوویں منڈے تے دوویں بھرا، ہے نا؟ ہاں جی، بھرا دوویں۔ بالکل جی۔ کم کی کردے او ویرے بھلا؟ کم اپنا سنگنگ دا۔ نہیں، نہیں، کم سنگنگ دا ای کردے او، نال ہور وی کوئی کردے آ؟ ہاں جی، ہور وی کری دا۔ کی کردے او؟ سیلنگ دا؟ توں کیتی آ نا ڈیرے والیا۔ اچھا، منڈا کی کردا جی؟ منڈا گاؤندا۔ نہیں، نہیں، گاؤندا ٹھیک آ، کردا کی اے؟ مینوں وی کہندے آ۔ آہو۔ اوہ نہیں کردا کی؟ میں کہیا لکھدا آں۔ اوہ تاں ٹھیک آ، اوداں کردا کی آ؟ میں اوداں لکھدا۔ چاچا کوئی سیانی گل کرن لگا سی چاچے۔ چاچے دی گل، چاچا دس بئی، منڈے نوں گل سمجھاؤن لگا سی۔ جدوں بندہ گوئیا کوئی وی گاؤندا اے نا، اوہ اپنی لے چ آ کے اوہ گاؤندا جوگ، بھیرویں، سندھڑا۔ او تیری خیر۔ گل دی۔ ہاں، ہاں۔ ہن آپاں ہاں جاہل لوک، آپاں نوں نہیں پتہ وی اوہ سندھڑا کی ہوندا، جوگ کی ہوندی اے، بھیرویں کی ہوندی اے، کوئی پتہ ہے آپاں نوں؟ نہیں، صحیح گل آ۔ ہاں، میں دسدا بھائی، راگ بھیرویں، راگ سندھڑی، ایہہ راگ آ۔ ہاں۔ ٹھیک آ تے ایہہ گلاں جیہڑیاں تہانوں سمجھاندے پن، بھلا کھوپڑی چ بیٹھیاں کہ نہیں بیٹھیاں؟ نہیں بیٹھیاں، ایسے توں تے آئے آں، سکھن ای تے آئے آں۔ ایہہ گل میں تہانوں کیتی اے کہ ایہنوں گل نوں سوچو، سمجھو۔ یار، کتھے جانا؟ ہیلو۔ سمجھ گئے او؟ ہاں جی، بالکل۔ ایہہ استاد جی، ہاں، ایہہ چاچے نے تہانوں گل کرن دا مقصد ایہہ آ کہ گاؤن توں پہلاں یا جیہڑا تسیں کوئی وی کم، آپاں کوئی وی شروع کردے آں جیویں، ٹھیک اے، سانوں اس چیز بارے تھوڑا آئیڈیا ہونا چاہیدا، سانوں پتہ ہونا چاہیدا، ہے نا، کہ سانوں اوہدی ہؤ نہ ہووے تاں فیر زیادہ ودھیا لگدا وا۔ ڈیرے والا، گل وا چاچے دی ہیگی چنگی۔ ہاں۔ تے باقی کوئی نہیں، ہن آؤندے رہنا ایتھے اسیں تے ٹکریا رہوں گا نا۔ پتر، جدوں اس پاسے بندے دا رجحان ہوندا اے نا، اوہ بڑی لے نال ہاں، ہاں۔ تے بڑی معرفت نال اوہ گل کردا اے کہ اگلے بندے نوں سوہنی لگے۔ بئی میں کی کرنا، کی نہیں کرنا۔ اچھا چاچا، کوئی نہیں، انشاءاللہ ہن سانوں اجازت دیو۔ اسیں آواں گے تہاڈے کول، فیر ایتھے ملدے ورتدے رہواں گے۔ ہن ڈیرے والے کول ساڈا آؤن جان لگا رہنا وا تے گھمدے جاندے رہواں گے۔ لو جی، سمی صاحب لگے گانا سناؤن۔ جیہنوں دیکھ کے روح سی کھڑ جاندی، اوہ چہرہ کتھے بھلدا۔ نی میں دل دے اتے لکھیا اے نام تیرا کتھے بھلدا۔ توں گل لگ کے کہے سی اکھر جو دل نوں چھوہندے رہنے نیں۔ ہائے سال چ 1 دسمبر نی، دوجا دھنداں دے وچ یاد تیری دوویں آؤندے رہنے نیں۔ سال چ 1 دسمبر نی، دوجا دھنداں دے وچ یاد تیری دوویں آؤندے رہنے نیں، دوویں آؤندے رہنے نیں۔ تیرے میرے وچ جو رشتہ سی، لگدا پنجاباں ونڈیاں جا۔ نی میں سمیں سمیں تے بھری جانا، میرا حال راوی دے کنڈیاں جا۔ تیرے میرے وچ جو رشتہ سی، لگدا پنجاباں ونڈیاں جا۔ نی میں سمیں سمیں تے بھری جانا، میرا حال راوی دے کنڈیاں جا۔ تیرے ہاسے آ کے خواباں چ رواؤندے رہنے نیں۔ ہائے سال چ 1 دسمبر نی، دوجا دھنداں دے وچ یاد تیری، دوویں آؤندے رہنے نیں، دوویں آؤندے رہنے نیں۔ ہائے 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 ہائے، کیا بات ہے۔ ہاں، چاچا لگا دوہڑا سناؤن۔ چاچا، ہک توں ای سناونا، ہک میں، ہک توں ای، ہک میں۔ یار، ہک توں سنا دے مڑ، کوئی دوہڑا آؤندا سنا۔ ہاں۔ لگ گیا۔ توں وی ٹریا وینا ایں تے میرا دل پیا گھٹدا اے۔ ہائے، ہائے، ہائے۔ تے چن اسے حالت وچ چھوڑ تے نہیں۔ چلو دے بندیاں تے آ ویندے، او توں وی ہتھ صابر دا بڑا چھوڑ تے نہیں۔ واہ، واہ۔ ہائے، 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 واہ چاچا۔ ہو ماہیا وے ڈھولنا، ہو لگا ایتھے وت بھاویں نہ بولیں، او سانوں ایہہ وی چن منظور اے۔ ہو کیوں ایڈی ڈھول سجا دینا ایں، ہو کوئی دسیں کریم قصور اے۔ ہو پتہ کوئی نئیں او یار وچھوڑیاں دا، کر سٹدے نیں چورو چورے۔ ہو تینوں اوتھے اکمل ویکھ لیساں، پندھ پار دا ڈھولا بہوں دور اے۔ ہو کوٹھا چھتیا، کوٹھا میرا چو پیا، ہو بس تے بہوا کے چاچا ساڈا وی رو پیا۔ اوہنوں دسیں او بڑا ای بیمار، ڈھولا ٹر جان والیا۔ اوہنوں دسیں او بڑا ای بیمار وے، ڈھولا ٹر جان والیا۔ ٹھیک ہے چاچا؟ واہ چاچا، واہ۔ ٹھیک۔ چاچا، تینوں جے راگ بھیرویں تینوں پتہ نا، تینوں گاؤنا وی بڑا ستھرا آؤندا۔ ہیں؟ صحیح سنایا چاچے نے۔ یقین من نا، بڑا راگ پورا جوڑ کے۔ سنیا بہت ہے نا، دراصل میں دوہڑا سنیا نہیں نا۔ ہاں۔ پوری گل صحیح کیتی، غلط نہیں کیتی، بالکل۔ اللہ دی نہیں، نہیں، پوری۔ پاس آ چاچا۔ بالکل۔ چاچا، منڈا پاس آ اپنا۔ ہاں، بالکل۔ این۔ ہن آپاں گانے بنا دینے چاچا، ویکھیں۔ چاچے نال کلیب نہ کر دئیے کتے۔ اچھا۔ ہاں جی ویر جی۔ ہن سانوں اجازت دیو۔ ٹھیک ہے ویر جی، بہت شکریہ۔ مہربانی کہ سانوں تسیں ٹائم دتا وا۔ نہیں، نہیں، تسیں ویر ہو ساڈے یار، میرے پنڈ دے ہو، بڑا چاء چڑھیا سانوں۔ ہاں، تے باقی گانے واسطے ساڈے واسطے مہربانی اے۔ نہیں، نہیں، بہت شکریہ جی، کوئی مسئلہ نہیں ویر جی، کوئی مسئلہ نہیں۔ آ میرا یار اے علی، کی حال اے؟ ٹھیک اے؟ توں کل تاں جیہڑی چپس بنائی آہی، بہوں چپ کڈھ چھڈے نیں۔ صحیح ہے۔ ہاں، سواد آیا ای پورا۔ بالکل جی، بالکل۔ ایہہ دوویں پیو پتر نیں، آہ چاچا تے آہ وڈا منڈا چاچے دا۔ تاں ایہہ آ بئی مہربانی تیری بڑی بڑی یار، بڑا شکریہ۔ ہیں؟ Thanks, thank you. ایہہ آ توں کل تاں چس کرا چھڈی اے تے اج توں بڑا کم کیتا ای تے میں ہے کوئی نہیں ڈیرے تے، میں سمی نوں لین گیا سی تے تاں کر کے نا۔ بہنے آں نہا دھو کے ہن۔ ہیں؟ ہن نہا دھو کے۔ نہا دھو کے بہنے آں، کل یعقوب ویاہ ای، اوتھے آؤنا اے۔ نہیں، آپاں نوں کیہڑا اوہنے سدیا؟ نہ یار، توں میرے نال چلسیں، کی ہویا؟ ٹھیک اے، تیاری وٹ لینی آ، سوہنے بڑے کپڑے لیڑے آ، بوٹ شوٹ کس لینے ای، تے آپاں کل دمی نا جا وڑنا ای ویاہ تے، ٹھیک اے؟ بڑا ماحول اے، قوالیاں شوالیاں بڑے تیں دب کے ہوسن۔ ٹھیک ای؟ ٹھیک اے چاچا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ لو ویر جی، بہت شکریہ جی تہاڈا، ٹھیک آ ویر؟ بہت thank you میرا بھرا۔ لو جی، اوتھوں آ گئے آں اسیں گیسٹاں توں ویہلے ہو کے تے آ کے مل گئے، میں وچھڑے یار ملا تے آ۔ یار عثمانا میرا دل۔ ایہہ مینوں نت پچھدا سی، اوہ سمی نے آؤنا سی یار، آیا نہیں۔ آپاں تیرے پورے ویٹ چ رہیدا سی، بھرا نے کدوں آؤنا۔ عینک لا۔ ہٹ مرکشنڈا۔ اوئے مرکشنڈا۔ ہائے، ہائے۔ ہیں؟ چیک کر توں۔ ویڈیو نہ وکھائیں ہن۔ ایہہ ڈون دے وچ وی اس اک عینک the role سیگا، کتے اوہ رول تے نہیں ایہدا؟ نہیں، نہیں، کتے اوہی تے نہیں عینک، کتے وچ نمائش توں چک لیانتی ہووے۔ میں وی کھیڈاں گا بھائی۔ یا اللہ خیر ہی کریں۔ ایہہ جی منڈا آیا، ایہنے گانا شوٹ مینوں لگدا کوئی نہیں کرنا۔ آ ویکھ۔ ساڈی بھائی کوئی گارنٹی نہیں، اگر ایہدے بال وج بھائی، میں پچھے کھلوواں گا۔ میں چاچے والی جگہ تے کھلوواں گا، جتھے میرا چاچا کھلوندا۔ اوئے، پتہ کہندا، میں چاچے والی تھاں تے کھڑونا جتھے چاچا کھڑوندا۔ میں کردا۔ ہور بھائی کی حال اے؟ ٹھیک ٹھاک؟ ہور سویرے تیرا گانا شوٹ ہونا، تیرے نیل پے جائے مونہہ تے، اوہ میک اپ نال لکنا نئیں۔ گناہگار بندے اکٹھے ای۔ یار۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہنوں چیتا آ گیا، ایہنوں ویکھ کے تیری شکل توں لگ گیا پتا کوئی گناہگار۔ آ جا کرمی، آ جا۔ تسیں اینا لیٹ کیوں آئے آ؟ او یار، اسیں ایتھے گیسٹ بیٹھے سی، پروہنے آئے سی منڈے ملن، تے اوہناں نوں ملدے ملدے۔ یار، میں آپ بڑا تنگ آں۔ کی اے؟ میں پٹھے پاؤنا نا، بندے آئے فین۔ بھا جی، اوہ فوٹو لا یوٹیوب آ ولاگ پا کے ہن میں خراب خراب ہویا۔ چیک کر توں۔ اوہ کہندا پٹھے پاؤنا تے اوتھے بندے آ کے مینوں کہندے آ، بھائی فوٹو۔ کل نا اپنا جیہڑا منڈا نئیں مزملی، اوہ ایہنوں ستاؤن لگ پیا، گل نوں ہر گل تے ٹارگٹ کرے۔ اوہنوں کہندا، بندہ بن اوئے، مینوں نا بندے جاندے چار ہن، تے مینوں گل نئیں کرنی۔ سانوں ڈر وی اے نا۔ استاد جی، اج تسیں مینوں سکھانا وا، ایہہ ایں کرنی آ انگلاں؟ ایداں، ایداں۔ واہ، ایداں واہ، یا، یا، یا۔ تے انگوٹھے پچھوں کداں رکھنے؟ ایہہ بھاویں کھول لواں۔ لو جی، آپاں جھٹ کھیڈ لئیے، آ جاؤ، گیم ہون لگی آ بھکھن تے آ جاؤ۔ لو جی، کھیڈ کھوڈ کے سمی لدن لگا ہن منڈے۔ کداں کھیڈ، ودھیا لگا کھیڈ کے؟ بہت ودھیا لگیا، بس آہ انگل لگدا جاں ٹٹ گئی آ جاں ایہنوں ٹھک گئی آ، کوئی چکر پے گیا وا۔ تے ایہہ ہن رات نوں کہندے پتا لگے گا جدوں ٹھنڈا ہوئے گا کم۔ ہن تے ایہنوں پچھ وی ایہہ کھیڈیا کہ لیٹیا، چیک کر۔ خون تتا نا۔ آہ کپڑے چیک۔ اوہ دساں میں، اج پہلی گیم سی میری۔ مونہہ نال کھیڈدا رہیا۔ تے اج جیہڑا نا ٹریننگ ای سی میری۔ سینا سونا ماریا۔ تے گینداں گونداں وجدیاں رہیاں اج۔ ہاں بھئی، کون جتیا وا؟ کوئی وی نئیں جتیا، ڈیلے ہو گیا وچ، خرابی پے گئی، لڑائی ہیگی۔ ایہناں دے 40 کرنے سی نا پوائنٹ، ایہناں دے اک گھٹ 40 سی تے لڑائی پے گئی۔ اچھا۔ بس۔ ہٹو مٹو ہو گیا۔ ڈیلے ہو گیا، اگلی واری سہی۔ نھیرا پے گیا، نھیرا۔ تہاڈے کنے سی؟ ہیں؟ 37.5۔ 37.5، 3 پوائنٹ گھٹ سی۔ 2۔ 2 پوائنٹ گھٹ سی۔ سمانے نے۔ کل فیصلہ ہوئے گا، ری سٹارٹ کر کے۔ دھوڑ مچاتی بئی دھوڑ۔ ہاں جٹو، دس بھئی۔ تہاڈے سی 28۔ او توں جاؤ پرے اوئے، بندہ ای نئیں صحیح۔ ری سٹارٹ کر کے لاواں گے کل نوں۔ ایہنے سمیش ایڈیاں ڈاڈھ ماریاں، سورج چ جا کے وجیاں، سورج ڈب گیا۔ پتا سی توں شکل مارنی، توں مارتی۔ مینوں ایہہ پتا تیرے کول بال نئیں وجنی، نئیں وجنی۔ چلو بہت گل، چلیے۔ سمی نوں اج دی دیہاڑی رائے دتی وی نواں سیگا، ٹھیک اے۔ کل نوں کہندا وی اسیں نا تھوڑا وارم اپ ہو کے آواں گے تے فیر تہانوں دساں گے وی کداں کھیڈی دا وا۔ ٹھیک آ۔ سانوں چیلنج کر کے جا رہیا پورا۔ ہاں جی۔ کل نوں تہانوں ایہہ کل نئیں مڑنا ای نئیں، ایہہ کل گیا۔ نئیں نئیں، ہاں جی۔ یار، اوہناں نوں تے جوش چ لیاؤندے، ہاں جی۔ چلو جی۔ کھیڈاں گے، کھیڈاں گے۔ کھیڈاں گے، کھیڈاں گے۔ ایہہ کل نوں چلو تسیں دوبارہ۔ چلو ہٹو مٹو بھئی۔ چل چوہدری چڑھو۔ ٹاٹا بائے بائے۔ تہاڈے کی پکا سمانیا؟ ساڈے گھرے چول پکے بھائی۔ کیہڑے؟ کیہڑے؟ لونے کہ مٹھے؟ ایس گل دا نئیں پتا۔ نئیں، سیریس، تہاڈے گھرے کی پکا؟ تہاڈے گھرے کی پکا؟ تہاڈے؟ اپنے؟ ایہہ آ وی پکا۔ اپنے؟ اپنے وی نئیں پتا۔ تہاڈے ول پروہنا آیا کوئی، تہاڈے ول ہوگا، تہاڈے ول پروہنا آیا۔ اوئے، ایدھر کچھ نئیں۔ او توں کدھر؟ ساڈے کچھ نئیں پکا ادھر۔ اوئے، جے سمی ایہنوں پاؤنا نئیں۔ میں تے چکن کھاندا ای نئیں، چکن نئیں پکا۔ کی ویجیٹیرین آ؟ ہیں؟ کی ویجیٹیرین؟ میں ویجیٹیرین ہو گیا۔ او میں کل ایہنے فریج کھولی سی، ایہدے چ چول پئے سی مٹراں والے۔ توں او ساڈے نئیں پئے، جا اتر۔ مک گئے، اوہ کتے نوں پاتے سی۔ یار، ایہدے واسطے تھوڑے رکھ لیندا یار۔ ہیں؟ او نئیں، میں فیر وڈے نوں پاتے نا۔ پئے وا، پئے پتیلے پئے تھوڑے۔ ہیلو۔ رنجیت کھادے، چھڈ تے اوہنے تھوڑے۔ اوہنے وی چھڈ تے۔ توں کیوں نئیں مکائے اوہ؟ کتے نے وی چھڈ تے۔ اوئے بال ڈِگ پینا، ویکھیا۔ چلو۔ کتے نے چھڈے اوہ تے پئے آ نا، جیہڑے کتے نے چھڈے اوہ۔ یار، ساڈا بھرا وا، ہن نکا بھرا، ایہہ کہوگا وڈے دا چھڈیا ہویا۔ ایہنے کھا لینا وا بھئی، وڈے دا چھڈیا ہویا۔ وڈے دا چھڈیا ہویا۔ چلو یار بھرا۔ سمی نوں میں، سمی بارے ایہہ گل نئیں سن سکدا۔ اوئے بندے دا پت بن۔ کوئی گل نئیں۔ چلو۔ کل نوں نئیں آؤندے آ، کوئی گل نئیں۔ چلو، چلو سبھو۔ From where you put this? تر کے آ جی مگر مگر۔ واہ۔ یس، you are, اچیاں نیں گلاں تے یار نیں بہت۔ چلو بھئی۔ لو جی، چوہدری صاحب، چلے آں۔ ہاں جی، بہنا اے۔ چلو، چلو۔ اگے تھوڑا جیہا۔ ہاں، چلو۔ اوئے، سمی، نئیں، اللہ دی قسم اے۔ ہور تیری سکوٹر اگوں۔ ڈر گیا جی۔ او ڈرنا ای سی۔ او چکے گئی فل۔ لو جی، ملدے ہن گھرے جا کے۔ دو ہی اتواریں ہیں، تو کل آپ ٹائم دیجیے پلیز۔ جی۔ جی، جی، کیجیے گا پلیز۔ اوکے، یہ انکل سے بات کیجیے۔ ایہہ کنا گل کردا ای؟ اوہ رنگ کراؤنا بندے توں سوٹ واسطے۔ تے چاچے نے اوہنوں کہیا، اسلام آباد توں ٹیماں آئیاں نیں، بڑی دوروں ٹیماں آئیاں نیں شوٹ واسطے۔ تے ٹیماں نال گل کرو تے کل رنگ کرو۔ ٹیماں اردو چ گل کردیاں۔ تے میں فیر تھوڑا جیہا اسلام آباد والی وچ بھریا نا، وی اوہنوں لگے وی اسلام آبادوں ای آیا۔ وی اسلام آبادوں آئے نیں، کوئی ودھیا ٹیماں آئیاں نیں۔ ہاں ہاں۔ چلو اللہ خیر سکھ رکھے، سویرے پتا لگوگا وی وہ آتا ہے یا نہیں آتا۔ آتا ہے۔ انکل، پیسے تھوڑے سے زیادہ دے دیں گے، خرچہ پانی زیادہ دے دیں گے بھائی کو۔ منڈیاں دے خرچہ تینوں ودھ دے داں گے، اوہناں نوں روٹی کھواؤنی اوکھی اے۔ میرا ویر سویرے نا بوٹیک کر۔ کی ہویا سمی؟ دسیں ماڑا جیہا۔ چاچے ہونے آئے آ۔ چاچے ہونے آئے، ایتھوں لاگوں ای کتے، کیہڑے پنڈوں آئے آ؟ چاچے ہونے 88 چوں آئے آ۔ ایتھوں لاگوں ای آئے آ تے اٹھ کے جان لگے آ۔ ہاں۔ تے اوہناں نوں کی کہن ڈیا، کہندا جی، چاچا جی بہت چاہ پی کے جایا جے، تہانوں کیہنے کہیا سی آؤ؟ تہانوں کیہنے، پی کے جایا ہن جے۔ تہانوں کیہنے کہیا وی آؤ؟ تسیں چاہ پی کے جانی، اوداں نہیں جانا۔ چاہ پی کے جانی۔ ہاں۔ ایہہ ہن سمجھ نہیں آ رہی چاچے نوں اس گل تے ہسنا وا کہ دکھی ہونا وا۔ نہیں، نہیں جی، چاچا تسیں پیو چاہ۔ ہن تہانوں کیہنے کہیا سی آؤ بابا، چاہ پی کے جانی اے۔ ہن یعقوب وی آؤندا پیا وا۔ پٹھان اپنا جیہدا ویاہ وا۔ ہن میں سدیا، میں کہیا آ سمی نوں رسماں دسنیاں آ کے۔ میں کہیا یار وی آ کے سمی نوں رسماں دس وی رسماں کداں کداں دیاں تہاڈیاں۔ ہیں؟ لون، ایہہ کالی مرچ پئی میرے لاگے۔ چلو۔ دے دیواں؟ پکی گل آ؟ لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تیرے رنگ بھاگ سوہنے کرے۔ لال توں پایا کوٹ تے ویاہ دا تیرا دن چڑھ آ گیا نیڑے۔ کدوں آ؟ پرسوں۔ کل؟ پرسوں تے تیرا عمل دخل ای نا، تینوں تے لے کے نہیں جانا اوہناں نال۔ جانا، جانا کیوں نہیں لے؟ پورے پار نہ جانا۔ ایہہ تاں میں سنیا سی پٹھان تہاڈے وچ رواج۔ آپاں ریکارڈ توڑ دینے، ریکارڈ۔ تہاڈے ہے نہیں رواج۔ نواں ریکارڈ قائم کرنا آپاں۔ پٹھاناں دے وچ سمی صاحب رواج ای نہیں، ہے نہیں کہ برات نال بندہ جاندا۔ جیہدا ویاہ ای اوہنے نہیں جانا۔ حیران نہ ہو، سیریس کہنا پیا ای۔ واقعی؟ ہاں۔ توں نہیں جانا برات نال؟ میں تے جانا وا، میں ریکارڈ قائم کرنا۔ ہیں؟ نہیں، جیہدا ویاہ اے، اوہنے نہیں جانا۔ نہیں، نہیں، ایہناں دے وچ اوہ نہیں جاندا بندہ۔ تہاڈا تے ایہہ وی چاء وا، ادھورا ای رہ جانا۔ نہیں، میں تے جانا وا۔ جیہڑی بندے دی اک دن عزت ہوندی، اوہ وی کوئی نہیں ایہناں دی۔ میں تے ایہہ روایت ختم کر دینا، میں ریکارڈ قائم کر ایہنے جانا وا۔ ایہہ کہندا پہلا پٹھان میں آں جیہڑا برات نال جاؤگا۔ تے پورے پار نہ جانا۔ ایہہ برات واپس نہیں آؤگی۔ اوہناں نے پٹھان جائے گا۔ ساڈا اوہ حساب آ وی جیہڑا مریا ہوندا اوہ جنازہ نہیں پڑھ سکدا۔ جیہڑا مریا ہوندا اوہ جنازہ نہیں پڑھ سکدا۔ آ کیمرہ اودھر کریں ساڈے۔ ہاں جی۔ ایہنے گھر کی کرنا؟ کڑی کلی نہیں ہوندی۔ کڑی نوں سائیں لے آؤندے آ۔ ایتھے؟ ہاں۔ گھرے ساڈے؟ ہاں۔ سائیں توں آن کے ایتھے چھڈ جاندے آ۔ ایتھے آن کے نکاح کرنا اوہناں نے۔ ہاں۔ توں آپ ویاہ کے لیاؤنی؟ میں آپ ویاہ کے لیاؤنی۔ ایہہ ریکارڈ بھائی قائم ہون لگا وا۔ ریکارڈ قائم۔ آ چودھری دئیں اورے مٹھیائی ماڑی جیہی۔ پٹھان کہندا اے کہ لو چودھری صاحب۔ میں آپ جا کے لے کے آؤنا تے میں کہیا فیر تینوں گھر کوئی نہیں وڑن دینا ہیگا۔ نہیں، نہیں۔ ریکارڈ قائم ہو جانا۔ توں نہ جاویں، بندے جاندے برات نال۔ تے استاد جی، آ بندہ ساڈا سمی صاحب آئے سی اج، تے آؤندے ای سر ایہنے اوہ انگل ٹھکا لئی آ، تہاڈے والی گیم کر رہیا سی۔ ایہنوں جناب عالی برف دی ٹکور کرو، جلد توں جلد ٹھیک ہو جائے گا۔ ایہہ ہویا پتا کی، ایہنے ویکھ لیا لنگے نوں سمیش ماردے، جداں جمپ اوہ لیندا سی تے اوداں ای ایہہ لین لگ پیا۔ میں فیر آن ماری او۔ تے فیر انگل ٹھکا لئی او۔ ہن جھٹ پچھوں کہندا آ انگل نوں ہتھ نہ لائیں۔ مٹھیائی چاچے نوں دے یار پرے۔ اوئے، او یار، یقین، اوہ ساری کھا گیا ای۔ کیہڑے؟ یار، اوہ بندے نے ولاگ لے ڈیرے والے، اوہ بندے نہیں یار۔ لو بھا جی، لو۔ ایہنوں بڑا شوق سی۔ کی آ ناں بھا دا کی آ؟ حسنات۔ حسنات ہنجرا۔ حسنات ہنجرا، واہ جی واہ، زیبی ہنجرا دا رشتے دار۔ ہیں؟ چودھری صاحب، گل ایہہ آ وی ہن سویر توں ویاہ شروع آ تیرا، ماشاءاللہ۔ اللہ رکھے خیر سکھ۔ ٹھیک آ، تے سویرے مینوں اک گل دا ڈر آ۔ ہاں۔ باقی ڈر مینوں کسے گل دا نہیں ہیگا۔ کیہڑی گل دا ڈر آ؟ کوئی پھڑک نہ جاوے۔ اچھا، تہاڈے ہر ویاہ تے کوئی مر جاندا؟ ساڈا ویاہ پتا کیوں ہوندا ایمرجنسی؟ جدوں وی ساڈا ویاہ ہوندا ہیگا، کوئی نہ کوئی بیمار پیا ہوندا اے، کوئی بابا بیمار اے، اج آہ بیمار اے، کہ ویاہ کر لو چھیتی چھیتی، نہیں تے نہیں تے بابے دے پھڑکن توں پہلے پہلے۔ ہن میرا ویاہ ایمرجنسی رکھیا، ایسے واسطے ای رکھیا۔ اچھا۔ پھڑکن۔ دو چار پئے تیاری چ۔ ہاں، تیاری چ۔ دو چار تیاری چ۔ توں ویکھ، گھر دے اندر وی اگلے جان ویاہ دا اللہ نے نہیں پچھنا، نمازاں دا پچھنا وی تہاڈا کنے مرے سی، توں تاں کیوں نہیں کرایا؟ اچھا۔ ہاں۔ چلو خیر، گل ایہہ آ وی اللہ بھائی کوئی مطلب نہ مرے، اسیں تے ایہہ کہنے آں۔ چار دن نکل لو توں بعد کوئی چار دن، ہاں، بعد چ ہوندا۔ بعد چ کوئی رولا نہیں اے۔ ہاں، بعد کیہڑے او تیرے۔ چلو خیر جی، چاہ پی میرا بھرا، تے فیر ملاں گے آپاں ہن سویرے، ہیں۔ انشاءاللہ۔ لو جی، سمی آ گیا پٹھان نال، ہو گئیاں گلاں باتاں، ویاہ دیاں کار ویہار تہانوں دستے آ۔ باقی جیہڑے انٹرسٹنگ پارٹس نیں، اوہ تہانوں ویاہ دے ولاگ دے وچ ویکھن نوں ملن گے کہ ویاہ دے ولاگ دے وچ کی کی ہوندا، ویاہ تے کی کی ہوندا یا کیہڑیاں کیہڑیاں رسومات، رسم و رواج ایہناں دے، اوہ آپاں تہاڈے نال کراں گے سانجھے۔ تے باقی سمی آیا وا تے اوہ آیا وا شوٹ واسطے، تے شوٹ جیہڑا وا ہلے 4-5 دن پئے آ، لیکن سویرے کی ہوندا وا ایہہ ویکھو، ایہہ تہانوں پتا لگو گا سویر والے ولاگ دے وچ۔ تے سویر والا ولاگ جیہڑا لازمی دیکھنا وا۔ ولاگ ودھیا لگیا جیہڑا تے چینل نوں کر لو سبسکرائب۔ آپدا بہت سارا دھیان رکھنا۔ ملدے آں اگلے ولاگ چ۔ رب راکھا۔